لیکن صادر تربیت ہے کہ اوہ تاں شریکا ہے، شریکا دے رواقی ہو، توں شریکا دی گل منینا ہے۔ کون ہے شریک؟ ماما ہی دا سو، او چاچا ہی دا سو، چاچے دی گل نہ منے۔ ساڈی اج کل ایہہ تربیت ہو رہی ہے۔ جی۔ لہذا اج میں جیہڑی ہے اسے دے اتے گفتگو کریساں۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دی اک بڑی پیاری حدیث۔ اللہ کرے اساں حضور دی صرف تقریراں چ نہ سنیے حضور دی گلاں، اس توں ہٹ کے کوئی پڑھن والے وی بن جاوے، بھئی حضور دی کوئی سیرت اتے کتاب ہی پڑھ لے۔ جس نبی اتے مرن نوں تیار ہے، اس نبی دی زلفاں دا پتہ کیڈیاں ہن۔ جس نبی دے مرن تے تیار ہے، جس نبی واسطے اس بچپن کیویں گزارے، اس جوانی کیویں گزاری، اس اپنا لڑکپن دی زندگی کیویں گزاری، کوئی پتہ ہے؟ کچھ وی نہیں پتہ۔ پڑھو حضور علیہ الصلوٰۃ والسلام دے بارے، سنو حضور علیہ الصلوٰۃ والسلام دے بارے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دی ہک حدیث سنائیساں اور اسے تے کچھ گفتگو، اور ایہہ ساری تربیت اتے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام فرمایا، أدبوا أولادكم ثلاث خصال۔ اللہ اللہ۔ فرمایا، یاد رکھو، اپنی اولاد نوں ترے چیزاں لازمی سکھایا۔ اللہ۔ اگر تساں چاہندے ہو تہاڈی اولاد چنگی بنے، جی۔ او تہاڈا مان ودھاوے، جی۔ او تہاڈی عزت سنبھالے، جی۔ او تہاڈی پگڑی نوں تے داڑھی نوں ویکھے، تے مڑ کے کرو؟ فرمایا، ترے چیزاں لازمی سکھا دے۔ جی۔ اور اگر ایہہ ترے چیزاں سکھا دیو نا، تہاڈا بچہ کائنات دا سب توں چنگا بچہ ہو جاسی۔ سبحان اللہ۔ تہاڈی اولاد کائنات دی سب توں چنگی اولاد ہو جاسی۔ جی۔ او ترے چیزاں بھلا کیہڑیاں؟ سب توں پہلے حضور فرمایا، حب نبيك، سب توں پہلے تاں اپنے بچے نوں حضور دی محبت سکھاؤ۔ سبحان اللہ۔ پہلا سبق کے دیونا؟ حضور دی محبت۔ تاکہ او وڈا ہووے تے باغی نہ بنے، جی۔ او گستاخ نہ بنے، او حضور وچ عیب ڈھونڈن والا نہیں، حضور دی شاناں بیان کرن والا بنے۔ پہلی چیز ہی کے ہے؟ فرمایا حضور دی محبت۔ جی۔ ایہہ اپنی اولاد نوں دے۔ اچھا، حضور دی محبت کیویں دتی جاندی ہے؟ کوئی اتھوں دکان توں پیالہ ملدا، بھئی حضور دی محبت دا اک پیالہ دے، میں پتر نوں پلٹی آواں جا کے، بھئی پیالہ پیوے تے اوہدے وچ محبت آوے۔ نہیں۔ کسے بوتل دا ناں ہووے۔ نہیں۔ یا کوئی پھکی ہے۔ نہیں۔ کے شے؟ او کیویں ملدی؟ او ملدی ہے حضور دی سیرت نوں خود پڑھیے، حضور دے واقعات نوں پڑھیے تے مڑ پتر دے اگوں حضور دی گلاں کریے۔ جی۔ اللہ۔ پتر کوئی کم کرن لگے نا، کیونکہ تینوں پتہ ہے، ساڈے حضور دی سنت تے ہے۔ اللہ۔ پتر آندا، اشارہ کریندا، بھئی فلانے نوں میں آکھیا، فلانے نوں۔ اساں ای اشارہ کرے نا ہک انگل نال۔ پتر ہک انگل نال کیتا، اوہنوں دسو نا۔ میرے پتر، ہک انگل نال کریسیں تے ترے تے تیرے دے ہو گئی۔ جی۔ انج نہیں، حضور دی سنت ہے پورے ہتھ نال اشارہ۔ اللہ۔ حضور جدوں اشارہ کرے نا، پورے ہتھ نال کریندے۔ اللہ۔ حضور علیہ الصلوٰۃ والسلام کھاندے آن تے حضور دے کھاون دا طریقہ کی ہو؟ جی۔ ایہہ بچیاں نوں سکھاؤ، تربیت ہو رہی ہے۔ اچھا، کوئی تہاڈے نال بھیڑا کرے تے تساں اوہدے نال چنگا کیویں کرنا ہے؟ اللہ، اللہ، اللہ۔ عزتاں، کوئی اٹ مارے تے پتھر۔ جی۔ مارو نوں۔ پتر کٹی تے آ گیا تے اس نوں ایہہ نہیں آکھنا کسے، کوئی نہیں میرا پتر صبر کر، نہیں۔ او تیرے ہتھ ترٹے ہوئے آن، او توں چوڑیاں پائی ہوئی آن، او توں کچھ آکھ ہی نہ سکیو، توں گل ہی نہ کیتی، مار کھا کے آ گیا توں۔ پتہ نہیں اوہنوں کے کے سننیاں پمسن۔ لیکن حضور دی سیرت کے، طائف دے میدان وچ گئے۔ اللہ۔ لوکاں نوں دین دی طرف بلایا۔ جی۔ انہاں حضور نوں معاذ اللہ گالیاں کڈھنیاں شروع کر دتیاں۔ اتنا ہی نہیں، آوارہ لڑکیاں نوں پچھوں لا دتا، حضور چلن تے پتھر مارے۔ ہائے۔ اتنے حضور علیہ الصلوٰۃ والسلام نوں پتھر مارے گئے کہ حضور دے جسم وچ اتنا خون نکلیا کہ جتیاں وی خون نال بھری گئی۔ ہائے۔ او کیڈا سوہنا جسم ہے میرے آقا۔ ہائے۔ جس دے چمی لین واسطے، جنہاں دے پیر چمن واسطے عرش وی ترسدا ہووے، ہائے ہائے۔ او قدم مبارک خون نال بھری گئے۔ مڑ حضور تکلیف نال بہہ جاوے نا، تے او اٹھیندے ہن، ہتھ وچ پھڑ کے اٹھاوے نا۔ حضور کھڑے ہوئے نا تے مڑ حضور دے پیراں تے مارے نا تاکہ ٹرے۔ حضور ٹرے نا تے مڑ پچھوں کنڈ وچ پتھر۔ اللہ۔ ملک الجبال۔